اچھا، اساں پاکستانیاں نالوں وی کوئی فارغ قوم ہونی اے اس دنیا تے، جیہڑے اک دوجے نوں گالاں کڈھی جا رہے نیں؟ کوئی پٹواری نیں، کوئی جیالے تے کجھ یوتیے نیں۔ ساڈے وچ ہن اک چوتھی پارٹی وی آ گئی اے، جیہدے وچ میں وی ووٹ پا رہیا۔ مطلب، ایہناں ساریاں تے مٹی پاؤ۔ ہن کوئی نواں بندہ لبھ کے لے آؤ۔ عثمان بزدار دی طرح اک واری اوہدے کول وی تجربہ کرا لئیے۔ ہو سکدا اے اوہ ساڈے زخماں تے مرہم لا لوے، کوئی ساڈے زخماں دا علاج کر لوے۔ اوہ جیویں نا کوئی بندہ بیمار ہو جاوے تے محلے دی بیبیاں آ کے مختلف قسم دے مشورے دیندیاں کہ فلانے حکیم توں دوائی لے لے، فلانے پیر کولوں جا کے تعویذ لے لے۔ اوہ بندہ کہندا اے، اوہناں توں تاں میں لے لیا اے، اوہ تے ازمائے ہوئے نیں۔ خالہ جی، ہن نا کوئی نواں حکیم سانوں دسو۔ سچی پچھو نا تے اسیں ہن ایہناں پارٹیاں توں نا تھک پئے آں یا خورے اک پئے آں، ایہہ سمجھ نہیں آ رہی۔ جیویں نا دو بے وقوف اک رستے تے جا رہے سن تے امب دا بوٹا آیا، اوتھے نا واہوا امب لٹکے سن پکے ہوئے۔ تے اوہ اک نے کہیا دوجے نوں، یار، ایہہ کوئی مشکل کم تے نہیں درخت دے نال لٹکنا، ایہہ تے اسیں وی لٹک سکنے آں۔ اوہ دوجے نے کہیا، ہاں یار، ایہہ کوئی مشکل نہیں کم۔ اوہ دوواں نے چھال ماری تے درخت دے نال نا لٹک گئے۔ اوہ کوئی 5 منٹ وی نہیں لگے ہونے تے اک نا تھلے ڈھے گیا۔ اوہ دوجے نے اتوں آواز دتی، او بھائی، تھک پیا ایں؟ اوہ تھلے والا کہندا، نہیں بھئی، میں تھکا نہیں آں، میں پک کے ڈھے گیا۔ اوہ ہن حالت اے ساڈی، اسیں ہن نا پک گئے آں۔ تے مہربانی کرو، ہن کوئی نواں بندہ لبھ کے لے آؤ۔